آئے کہ یمامہ دا گورنر آیا جنہا نام ہے سمامہ، مسجد نبی دے سامنے بنے ہیں، آقا نو پتا لگا یمامہ دا گورنر، آقا آئے سنا بھی سمامہ کی حال ہے؟ کوئی حال نہیں۔ فرمایا بڑا تیز مزاج، اکھڑیا اکھڑیا بول رہا، لیکن پیغمبر مسکرا کے اندر چودھری دی روٹی میں محمد دے گھر وچوں آئے، 7 روٹیاں کڑوا دودھ ہے، 7 روٹیاں کھا گیا کڑوا دودھ بھی، وہ بولو دے سے پی گیا کہ 7 شام 7 دوپہر 21 روٹیاں 3 کڑویاں دودھ، اجے مشرک بندہ سی یہ کھلا ہوتا تے 42 کھانا، بچے مشرک نے کنیاں کھا لی۔ آقا دوسرے دن سنا سمامہ کی حال، اگوان دا کوئی حال، ان تقتل زدمین و ان تنم بلا منامن، اگر قتل کرے گا بدلہ لینا لے پڑے لے، تجھے چھڑ دیں گا تیرے احسان دا بدلہ نہیں دیا۔ آقا علیہ السلام فرماندے نے یار میرے چہرے وال ویکھ تے صحیح، تے معاذ اللہ کہندا سب تو بدترین چہرہ تیرا چہرہ، بدترین بستی تیری بستی۔ میں کیا سمامہ تو ویکھیا نہیں، جے ویکھ لیندا تے گل نہ کہندا، سمامہ تو اجے میرا محبوب نہیں ڈٹھا، اچھی کہہ دیو تو اجے میرا محبوب نہیں ڈٹھا، جنوں ویکھیا چن شرماوے، جیو جاوے سیر کرن لو سارا فلک سجایا جاوے، جیو رکھے قدم زمین تے ترتی خوش ہو جاوے، بابا سونا حسن ماہی دا جنی چال نہ چلی جاوے۔ آقا علیہ السلام مسکرائے، ہمیشہ مسکران والا مسکرائے۔ پھر آقا ہے سنا سمامہ کی حال، اندھا کوئی حال۔ تیسرے روز سرور بیندے آکول نے کیویں سمامہ تیرے کوڑے جے بولنے، ادا تے ویکھ کیتیاں اکھی امبول نے، اے شہر مدینہ جتھے رحمت غفار دی، کہندا سمامہ جیڑا شہر مدینہ ہے، سنا جا نام میرا سڑ جاندا سینہ ہے، تیرے نام تھی مینوں ڈاڈا ایکی مکینہ ہے، شکل نہ باوے تیری کال جا سار دی، معاذ اللہ زد ایدی اتے ترس آیا سرکارانو، چھڑ دیو انو حکم دے دیتا یارانو، فرما بڑا چودھری دیا رسیاں کھول دے، جدو اے دوڑیا نا نے مسجد نبی تو دڑکی لگا، دڑکی سمجھ گیا دوڑ پیچھے مڑ کے نہیں دیتا، بازبان علامہ احسان لئی ظہیر شہید رہا، آنا قدم اگے رو جا رہے نے دل پیچھے رو جا رہے، اگے جا کے نا تے کھلو کے آندا ہے، بڑے بڑے جرنیل ویکھے، بڑے بڑے بادشاہ ویکھے، چودھری ویکھے، حکمران ویکھے، ایڈے حوصلے والا کوئی نہیں ویکھیا، اوتھے کھلو کے دل وچ سوچا دڑاوندا، دشمن تے انج نہیں کوئی رحم تمامدا، میں کرتا ریاستی پر او نرمی وخاوندا، اے خلق گواہی دیندا احمد سچیار دی، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، یہ جنی تیزی گیا نا ادو دگنی تیزی چ واپس آیا، مدینے کا باہر تمام مسجد نبی دے کچے سے انچا کا بیٹھا، سامنے نظر ماری سمامہ کھڑا ہے، آقا فرماندے نا پھر آ گیا، ہائے ہائے اپنا بنا کے چھوڑ دیا، پھر آ گیا، اپنا بنا کے چھوڑ، اپنا بنا کے نہیں پھر آ گیا، اور کیویں آیا، کیوں آیا، کی لینا، کلمہ پڑھاؤ منو کر لو مرید جی، کلمہ پڑھاؤ منو کر لو
سچے دی منا سچی توحید جی تسی او سچے رسول دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نہیں گنجائش انکار دی تو انہوں لگے نا چٹھی لکھن دے بابا شمشاد بھی کوئی کیمرہ فٹ کر کے بیٹھا آندے نے داد کے تیرے بھوکے دیندے دعائیاں نے اللہ ہن داد کے بن گئے داد کے تیرے بھوکے دیندے دعائیاں نے سخت تکلیفاں بڑھیاں بالا نے پائیاں نے تیریاں بہنا چاچیاں پھپھیاں تے تائیاں نے رومن تمام پک ول ول کے مار دی جدو چٹھی پہنچی جگہ دے پیر نو پڑھ کے سنائی گئی آقا دیاں اکھاں چوں آنسو آ گئے رو رو کے داڑھی تر ہو گئی آخر اپنے تے احسن نبی علیہ السلام انتہائی رقیق القلب انسان نے میرے پیغمبر علیہ السلام دیاں اکھاں چوں آنسو جڑیاں بن گئے صحابہ بھی رو رہے نے نبی علیہ السلام بھی رو رہے نے آقا فرماندے نے میرے صحابیو سمامہ نو چٹھی لکھو مکے والیاں دے معصوم بال بھوکے مر گئے اللہ دے رسول کی لکھنا فرمایا سمامہ حرم تے مجاور پاس کعبے تے ڈیرے نے پاوے نے کافر پر اعداد کے میرے نے جے صلہ رحمی ایدہ نا جے صلہ رحمی وہ ایک رشتہ دے نا پرا دے دجا لے نا ایہ نا مرنجی ان مکائی وئی مکان دے ہو کے نہیں وہ بولو دے ایوے قدم قدم دے مرنجی ان مکائی قطع تلقی نہ کریا کرو صلہ رحمی کریا کرو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی جب درس دے دعا کرن لگ دے نا فرماندے اس مجمع کو قطع تلقی کرنا والا بیٹھا اٹھ کے چلا جائے وہ دی وجہ تو پورے مجمع دی دعا قبول نہیں ہوئی سوال اور جمعرات تو اعمال پیش کیتے جاندے نے نبی علیہ السلام نے فرمایا جڑے دو بندے آپس وچ لڑے ہوندے نے نا جنہاں دے دلاں دے اندر ایک دوسرے دے بارے چ ناراض جب تک وہ آپس وچ صلح نہیں کردے اللہ انہاں دا کوئی عمل قبول نہیں کردا قطع تلقی کرنے والا اللہ نو پسند نہیں صلہ رحمی اللہ دے عرش نہ معلق ہے صلہ رحمی ہے نا کوئی دکھ ایسا ہے جڑا مکے والے نے نہیں دیتا لیکن ایتھے صلہ رحمی کی حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے پاوے نے کافر پر او داد کے میرے نے رب دے گوانڈی ڈاڈے بھوک نے الیرے نے چنگی اے عادت نیوں بہتا غصہ نیک ابرار دی جو حبیب والی سینے نو ٹھار دی چٹھیاں گئیاں کنکاں کھل گئیاں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ